دعا برے وارث حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت بن الحسن علیہ السلام صلوات علیہ وعلی بہی فی حاضی ساعت وفی کل ساعت من ساعت لیل و نہار ولیت و حافظ و قائد و ناصر و دلیل وَإِنَّ حَتَّى تُسْكِنَهُ وَرْزَقَتَهُ وَتُمَتِّعُهُ فِيهَا طَوِيلًا اللہم صلی علی محمد وعلی محمد یا مولتی یا سیدت وغیثینی یا مولتی یا سیدت وغیثینی اللہم صلی علی محمد وعلی محمد سارے سبان حسین بادشاہ دی عظمت مل کے صلوات پڑھو. اپنے اپنے نیک حاجات دی قبولیت واسطے صلوات پڑھو. آج 9 محرم ہے، وقت تھوڑا رہ گئے. آج ڈاویں دی رات دھپنی ہے. بی بی زینب دے دروازے تے 72 جنازہ ہونے. 72 جنازے دے دفناون والا کوئی نہیں ہونا. علی دیاں دھیاں کلہ رہ وجنے. بابا جی میں مسائے بھی پڑھنا چاہنا ہوں کیونکہ حکم ملے ہے کہ حسین دے گھر دے دوجے محمد علی اکبر دا مسائے پڑھنے ہیں. دیکھو ماں 18 سال بھروکش بھلے نہیں رہی ہے کیونکہ اجدہ 9 محرم میں زیادہ انتظار نہ کراؤں. ایک تاریخ دا جملہ ہو سکتے اج دی مجلس بابا جی کوئی اہل سنت بھائی مجلس آیا بیٹھا ہوئے تو میں شہزادے دی جناب لیلا دی آمد دا ایک جملہ پڑھ کے تو بس شہزادے علی اکبر دا مسائب پڑھنا چاہنا کیونکہ قسمت دی بات وقت تھوڑے. میرے شیعہ سنی بھائیو، مکہ تو شمال والے پاسے 80 کلومیٹر دے فاصلے تے ایک شہر ہے جس شہر دا نام ہے طائف. میرے شیعہ سنی بھائیو، یہ اس طرح ٹھنڈا علاقہ ہے جی میں سارے ملک پاکستان دے وچ مریدہ علاقہ ہے. باوجی اس طائف دے وچ ایک قبیلہ ہے بنی ثقیف. بنو ثقیف میرے شیعہ سنی بھائیو، یہ 2 چیزیں بہت مشہور ہے، حسن اور سخاوت. اس خاندان دے جڑا قبیلے دا سردار ہے اس دا نام ہے عروہ بن مسعود. یہ اپنے خاندان دا سردار ہے. میرے شیعہ سنی بھائیو، اللہ نے اس عروہ بن مسعود کو 2 بیٹے عطا کیتے. ایک دا نام ہے ابو مرہ ثقفی، ایک دا نام ہے ابو عبیدہ ثقفی. وقت ہو گیا تھوڑی تفصیل زیادہ نال بیان کر چھوڑا. اور فتح مکہ دے بعد حضرت ابو سفیان نے کلمہ پڑھیا. ابو سفیان کو اللہ نے 2 بیٹیاں عطا کی تیاں. ایک بیٹی دا نام رکھا ام حبیبہ، ایک بیٹی دا نام رکھے میمونہ. موجی عرب دے وچ ایک رواج آئی، جتنے چھوٹے خاندان ہیں، چھوٹے لوگ ہیں، انہاں دی بزرگوں کوشش ہوندی ہے اپنیاں بیٹیاں دا رشتہ کہیں بڑے خاندان اچ دے کے. یہ عرب دے وچ چاہندے ہیں کہ سادہ ترہ بلند ہوئے. تھوڑی جی توجہ کرے سو، میرے نال مزاج ملے سو تو میں ایک جلدی دے نال ایک تاریخ دا باپ تھوڑے حوالے کر کے جاواں. ہو سکتے اگلے سال کسی دے نصیب جے ایام ہومن یا نہ ہومن بھائی جان. اس ابو سفیان دی بیٹی جناب ام حبیبہ دا آق اللہ دی کلی رحمت محمد مصطفیٰ نال ہویا. بیٹی جڑی میمونہ آئی اس دا آق ابو مرہ ثقفی دے نال طائف وچ ہویا.
میرے شیعہ سنی بھائیو، اس ویلے خط و کتابت دا دور ہے ہی بزرگو، جڑا کچھی دے ادب سن کے لفظاں نال پیار رکھ دے تے قدردان لوگ بیٹھے ہو۔ میرے شیعہ سنی بھائیو، ایک دن میمونہ پیا دی ابو مرہ سقفی ایک میری بہن ہے جس دا عقد محمد مصطفیٰ نال ہویا ہوئے، سارے صلوات پڑھو چوچے آواز۔ میرا دل چاہتا ہے کہ میں اپنی بہن ام حبیبہ دی خریت پوچھنا چاہتی ہوں، میں خط لکھ دیاں، میرا خط لے کے میری بہن ام حبیبہ تک جا پہنچے، میں بھی بہن دی خریت دریافت کر گنا۔ میرے شیعہ سنی بھائیو، جسو کیا لیو میمونہ نے خط لکھا، ابو مرہ سقفی دے ہاتھے رکھا، ابو مرہ سقفی طائفی چٹورا مکے آیا۔ میرے شیعہ سنی بھائیو، محمد مصطفیٰ دے کول پہنچا، جسو کیا لیا خط محمد دے ہتھاں تے آیا، محمد مصطفیٰ خط اپنے ہتھاں تے رکھ کے ام حبیبہ دے کول ہیں، ام حبیبہ دے باوجی ہاتھ تے خط رکھا، ام حبیبہ اپنی بہن میمونہ دے ہاتھ دا لکھا ہویا خط پڑھ کے پڑھ دی آئیے پڑھ کے لکھا ہویا کیا ہا؟ میمونہ لکھ دی ام حبیبہ، میں طائف دے حسن و جمال علیہ خاندان اچ میرا عقد ہویا ہوئے، میرا خاندان شجاعت سخاوت اچ مشہور ہے۔ بہن دی گل لکھی ہوئی پڑھ کے تلے ام حبیبہ لکھ دیے، بے شک تو طائف دے وڈے خاندان اچ تیرا عقد ہویا ہوئے، حسن اچ مشہور ہے، سخاوت اچ مشہور ہے، لیکن ایک گل میری یاد رکھ، جس گھر اچ میں آباد آنا، اس گھر اچ روزانہ ملائکہ سوالی بن کے آنا ہے۔ پر یہ زندگی اندر آپ ہوئے جا رہا حق ادا کر رہے تھے ملک جی۔ طبیعت گھبران دی تو نہیں پینا باو جی، جس گھر وچ بزرگوں میں آباد ہاں، اس گھر دے دروازے تے ملائکہ سوالی بن کے آندے، نوکر بن کے آندے۔ خط بہن دو لکھ چھوڑا، ابو مرہ سقفی واپس آیا۔ کچھ عرصے دے بعد اللہ نے میمونہ دی جھولی کو رنگ لا دیتا، اللہ نے ایک بیٹی عطا کی تھی۔ ابو مرہ سقفی دے کول آ کے میمونہ پیا دی ابو مرہ سقفی، بیٹا ہوئے آتا حق ہے باپ دا نام رکھے، اے بیٹی میرا حق ہے، اگر اجازت دیو ایک مشورہ دے دیا، میری بیٹی دا نام رکھاؤ۔ اس ویلے ابو مرہ سقفی وے کیا دین میمونہ کیا آکھنا چاہتے ہو؟ آدھی ابو مرہ سقفی، جس گھر وچ محمد دے گھر وچ میری بہن میمونہ آباد ہے، میرا یقین ہے، میرا عقیدہ ہے، اگر او محمد مصطفیٰ میری بیٹی دا نام چا رکھے نا، یقیناً میری دھی بختہ علی ہو سی۔ جڑے لفظاں دے قدردان بیٹھے ہو، جڑے لفظاں دے قدردان بیٹھے ہو۔ بابا جی بیوی دی زوجہ دی گل پسند ہی، ابو مرہ پہنچے محمد مصطفیٰ دی بارگاہ دے وچ، محمد مصطفیٰ دی بارگاہ چاہ کیا دین اللہ میں کو بیٹی عطا کیتی ہے، میری خواہش ہے، میری حسرت ہے کہ میری بیٹی دا نام تسا اللہ دی کلی رحمت رکھو۔ نبیان دا سلطان ویکھ کے پیدے ابو مرہ سقفی، میں محمد تیری بیٹی دا نام لیلا رکھ چھوڑے۔ محمد مصطفیٰ دنیا تو چلے گئے، علی بادشاہ دا دور آ گیا، لیلا جوانی چ پہلا قدم رکھا۔ میمونہ قریب آ کے پیا دی ابو مرہ، جس محمد صلی دھی دا نام رکھا ہا نا، وہ محمد دی شریعت ہے۔ جب باپ کو پتہ لگے نا میری بیٹی جوان ہو گئی ہے، باپ گھر چوں پہلا پیر جتی چ رکھے، اس لے گھر چ آ کے نالین اتارے، جدہ بیٹی دا رشتہ روانہ کر چھوڑے۔ آدھے میمونہ بیٹی دا رشتہ میں بھی چاہنا کہ اس گھر وچ کراں، میں بھی طائف وچ بہ کے فخر کراں۔ آدھیے ابو مرہ اس محمد دا حقیقی جانشین علی کوفے وسدہ پیے، وہ علی کو لگا ونجو علی تیری دھی واسطے ایسا رشتہ تلاش کرسی
کہ تو طائف وچ بہ کے فخر کرے سے کوفے چایا بس جلدی دے نال میں مکمل مضمون کر چھوڑے گھنٹے دا مضمون منٹ چ پڑھ چھوڑے میرے شیعہ سنی بھائیو کوفے چایا قدم تے ہاتھ رکھ کے دے یا علی جس محمد دی شریعت میں عمل کیتے اس محمد میری بیٹی دا نام رکھا ہا او میری بیٹی جوان ہو گئی ہے میں اس بیٹی دا عقد کرنا چاہنا کوئی ایسا خاندان دسو جتھا میں طائف وچ بہ کے فخر کراں علی اندہ ہاتھ ناپ کے پہ دینا ابو مرا گھبرا نہیں تیری بیٹی لیلا دا عقد میں اپنے حسین نال کرے سا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تیری بیٹی لیلا دا عقد میں علی اپنے پتر حسین نل کرسا عزادارو تے حسین دے بابے دی اکھاں وسیعن ہے نکل جاسی ماتمی دی تے علی بادشاہ جی بہادر پیا فرمائیں دے ابو مرا ایک گل یاد رکھے میں دنیا تے نو ہو سنا تے حسین دی برات جڑا طائف وچ آوے تے حسین دی برات نال بہنا نہ ہوویں تے وت ناراض نہ ہوویں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جڑے نیزے تیر چھوڑ کے روندے میں اوندا ذمہ دار نہیں میں ادھا بھی چھوڑن دا دیاں میرے شیعہ سنی بھائیو علی بادشاہ دنیا تو چلے گئے حسین دا عقد باوجی جناب لیلا نال ہو گیا میرے شیعہ سنی بھائیو جداں لیلا دی ڈولی گن کے مدینے پہنچن نا حسین بادشاہ جناب لیلا دے محمل دی مہار دہلیز تے روکیے سب تو پہلے جناب فضہ سین فضہ دے پیچھے میری عالیہ سین ہے تے میری عالیہ سین پہ فرمائیں دی اماں میری بھرجائی لیلا کو آکھ ایک واری محمل دا پردہ ہٹاوے میں لیلا نال ایک گل کرنا چاہ دیا جناب فضہ سین لیلا دا پردہ ہٹایا محمل دا تے فضہ ویک کے پیا دی لیلا ایک واری پردہ ہٹا کے ویکنا اے حسین دی وڈی بہن عالیہ ہے عالیہ دا نام ہے تھوڑی ہے نکلی عالیہ ویک کے پیا دی اماں بھرجائی ناراض نہ ہوئیں مت تو ناراض ہوئے کہ بھرا دی برات نال بہنا نہیں آئیاں بی بی ادیے میں اللہ کو گواہ بنا کے پیا دیاں اساں گھر تو تدہ بہرا سو جدہ اللہ دے دین تے اوکی بن ویسی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ یار کیڑے مسائل دے ادب سن کے رومن دے آدھی لوگو ازاداروں میں کو ممبر دی عظمت دی قسم میں نانے دے ٹور ونجن دے بعد حسین بادشاہ بابا جی تو سم بہتر جان دے جتنے بزرگ بیٹھے ہو میں کتنا مضمون چھوڑ دیتے میرے شیعہ سنی بھائیو نانے دے غامچ بابا جی حسین اتنا بھیجن رووے ہا کہ اللہ کو حسین دا رومنا برداشت نہیں ہویا آواز وحدت ہے حسین رو نہیں جس نانے دے غامی تو اتنا روندہ ہے نا میں اللہ تو برداشت نہیں ہوندہ میں اللہ وعدہ پیا کرے نا میں اللہ تے کوئی ایک نانے نے شکل اللہ پوتر عطا کرے سا جدہ اکبر دنیا تے آئے نا زدارو ہر بی بی حسین کو مبارک دے منائیے جو بی بی آویا حسین کو مبارک دے ویا بابا جی سیدو حق بنے تا دعا کر چھوڑے توڑے درد نوکرہ میرے شیعہ سنی بھائیو حسین کسے کو بی بی کو یمنی چادر دے ویا کسے بی بی کو یمنی دور دے ویا ازادارو ملک دی جدہ ہر بی بی آئیے نا تے میری سین عالیہ نہیں آئی حسین فرمایا اماں فضا میری عالیہ بہن میں کو اکبر دی مبارک دے ون نہیں آئی عالیہ دے حجرے چاہ کے جناب فضا سین فرمایا عالیہ بھیرا پیا دئی اللہ میں کو نانے نے شکل اللہ پتر عطا کیتے میں کو عالیہ مبارک دے ون نہیں آدھی اماں فضا آ میرا ہاتھ نہ پو ہون میں حسین کو مبارک دے دیا بھیرا دے حجرے دے دارتے آکیا دی ماتمی ہاتھ رکھ دے تے ستر تے ماتم ضرور کرے سی عالیہ دی آواز بیان دی حسین مبارک ہوئی اللہ وات گھر رچ دوجہ محمد ریتئی بھین مبارک دے منائی سیدہ دے عالیہ آکھے تے یمنی چادر دیواں یمنی دور دیواں بی بی ادینا چادر دی ضرورت ہے نن درم دی ضرورت ہے شبیر فرمیدن عالیہ کیا منگنا چاہنی بھیرا دا ہاتھ نپ کے اتھا آئیے جیت اکبر باکلو ستا ہویا بی بی ادیے وات دینا ہے تا میں کو اکبر چلے واہ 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 تیاری کر رہا یار تیاری کر رہا
شرما نہیں جوان دی شہادت دینے تو بات میں کو اکبر چلے بابا جی اکبر دا نام ہے لیلا دی آواز پہ آندی حسین بھین کو انتظار نہ کرا واہ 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 صدقہ صدقہ بھین کو انتظار نہ کرا میرے پوتر کو چاہ میں ماں راضیا شبیر ٹرے اے ان اکبر کو چایا چاہ کے نا آلیہ دے ہاتھ تے رکھے ہاتھ تے رکھ کے پیدے آلیہ آج منگئی تے میں دیتے ایک بھران الوادہ کر کدہیں میں کو لوڑ ہویا یار کوئی تو سوڑ کے رو پوسی کوئی تو ہے کر چھڑے سی میں منت نہیں کرنی جڑا زدار بن کے بیٹھے جدہ میں کو لوڑ ہویا بی بی آدھی وعدہ پہ کر دیا آج تو پیا دینے جدہ تے کو لوڑ ہوئی میں سیریاں لا دے سا واہ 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 مرحبا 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 جتنا سونا ہا اتنا پیو کو پیارا ہا مک گئی تمہید مسائل شروع ازادارو جتنا سونا ہا اتنا پیو کو پیارا ہا میں آزاد کشمیر پلٹ سیداں بھئی جن یہ 70 آکھی سیدن ثاقب حسین شاہ کاظمی صاحب موت ماتم کر کے دے غلام عباس آدھا ہر کوئی جتنا سونا ہا اتنا پیو نو پیارا ہا دسیندہ کوئی نہیں حسین نو علی اکبر نال پیار کتنا ہا میں کہ تو سیدیں میں تھوڑی کنیز دا پترا میں اکبر تے حسین دا پیار دا موازنہ نہیں کر سکدا میں اتنا دسا سکدا جسو کیا لیا حسین نو علی اکبر نال اتنا پیار ہا جوانو نماز تہجد دا مصلی حسین اکبر دی سراندی بچھاوے ہا ہر 2 رکعت نماز دے بعد حسین اٹھی کی اکبر دا منہ چومے ہا اکبر دی ماں دی دید پوے آکھیا حسین پتر ہر کسے نو پیارے ہوندے ہر 2 رکعت نماز دے بعد اٹھی کے اکبر دا منہ کیوں چونے حسین رو کیا دے لیلا اکبر کو دے دا میں کو نانا یاد آندے صدقہ صدقہ مرحبا مرحبا منت دا دیہاڑا نہیں جھولی ودائی کو منزل بلند کر ازادارو میں کو ممبر دی عظمت دی قسم چاچا دی آج دا جوان سکھ دے کہ میں جوانی ہنڈاواں باوضو کھڑا قبر حسین تے ہاتھ رکھ کے پیادہ باو جی صاحب کتاب لکھ دن شیعہ جوانی سکھ دی گئی ہے کہ میں اکبر کو ہنڈاواں حسین نو علی اکبر نال کتنا پیا دو شہزادے ہیں بطول دے ویڑے دے وچ جنہاں کو ماں برکچ پلیں دیا رہی ہے ایک سرکار امیر حسن علیہ السلام ایک جناب علی اکبر اتنے بزرگاں دی کچھی دے بزرگ 70 دے ہیں شیعہ جدہ علی اکبر مدینے دے بازار چو گزرے ہانا کسے دکاندار کل بھئی جان سوداگر سودا گھنن واسطے دکاندار دے ہاتھ رومنہ لیا پیسے رکھے آنا تے دکاندار دی نگاہ پویا لیلا دے چانتے دکاندار سوداگر دے پاسے وے کیا کیا کھلا بازار آئی کسے اور تو لے ایک کوئی نیت گزر دے واہ واہ سانو رج رج وے کنڈے ساکی نامہ محمد سبحان اللہ مرحبا مرحبا جھولی ودات دو جملے تیرے حوالے کرے نا ازادارو ایک نہیں صاحب کتاب لکھ دیں حسین نان محمد مصطفیٰ دی مسجد نبوی چ بیٹھے ہیں اکبر آگے ماں بابے دی جھولی دے وچ بابے دی جھولی چ بیٹھے تے وے کیا دے بابا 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 اکبر دا دل لے میں انگور کھاواں شبیر وے کیا دن اکبر انگوراں دی موسم تا نہیں ہے نکل جاسی ازادار دی جیڑا حسین فرمائے اکبر انگوراں دی موسم نہیں پیو دے پاسے وے کیا دے بابا میں موسم دا محتاج ہوں واہ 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 ازادارو صاحب کتاب لکھ دیں حسین ستون علیہ پاسے سجا ہاتھ بلند کیتے حسین دے ہاتھی چنگوراں دا گوش آئے شبیر اکبر دے ہاتھ تے رکھیا دیں اکبر آج ہم میں وسدا تے منگے تے میں دیتے اکبر کدیں پانی منگنا پوے تا منگے کوئے نا واہ واہ میں ڈاڑھا غریب ہو سا ازادارو دا محرم دری کربلا دا میدان اکبر دی موت دا مکھوئے حسین چاکھا ان چاکھا بھیراواں بہتری جان دی موت دا مکھوئے حسین دے کول بھائی جان اکبر آکھڑے پیو دے قدمہ تے ہاتھ رکھیا دے بابا
جی اکبر بابا میں ایک گل پوچھنا جواب دے سو. شبیر فرمیندے اکبر کیا پوچھنا چاہنا ہے؟ آدھے بابا یہ جڑے مالی باغ لیندے نا جی اکبر بابا اسی چو کئی پودے ہوندے نے جڑے جوانی چڑھتے ہیں. جیو میرا سونا بچڑا بابا کئی پودے ہوندے نے جڑے جوانی نہیں چڑھتے. جی میرا سونا بچڑا. آدھے بابا انہاں مالیاں دی کیویں نبدی ہے؟ نبھن دا نام ہے حسین دا ماما کھول کے گل ہی چاہے ماس چوم کے پیا دین اکبر اوکے سوکھے نبھا چھوڑے دین قدمہ تے ہاتھ رکھیا دے تسا نبھاؤ میں کو میدان دی اجازت رہے ہو. سیدہ دے اکبر تیری اجازت میرے کول کوئی نہیں اون کولو مانگ جڑی برکت ودی پھلیں دیئے. مرحبا مرحبا. جڑا موت دا نام ہے نا تس اکبر سنے میری اجازت میری ماں عالیہ دے کولے. ایلی اکبر ماں عالیہ دے خیمے چاہے بابا جی خیمے چاہے نا تو سنٹھا ہو سی اے پردے دے اندر میری ماں تے بہنا دے سے دی ستارے کسے ماں دا پوتر ملک دی بابا جی پردے سی چھوڑے نا تے واپس ولے بھیجا. جڑا ماں پتر نو مل دیئے پتر دا سر ماں جھولی چپین دیئے اے ان والا چ ہاتھ پھرین دیئے بھیجن پیار کر دیئے. اکبر ماں دی جھولی سر رکھے تے عالیہ سینی نے والا چ ہاتھ پھیرے ہے نا تے اکبر ماں دے چہرے تے مسکراہٹ ویکھیے تے اکبر ویکھ کیا دے اماں آج اکبر منگے خالی تے نولے سے. بی بی آدھی اکبر 18 سال ہو گئے میں سکھ دی ودیاں تو مانگتے میں دیوان دا نام ہے اکبر دے دین دے ہو تو وقت موت دی اجازت لے ہو. موت دا نام ہے بی بی ویکھ کیا دی اکبر میں میدان واسطے پلیں دی رہی ہوں. سیدہ میدان دا نام ہے اکبر ماں دا جلال لٹھے نا بزرگو بابا جی مر جاواں تو جملہ کرے ہی نہ پڑا. ماں دا جلال ویکھ کیا دے اماں بے شک اجازت نہ دے لیکن ایک گل دا جواب دے. او سامنے خیمے دے در تے کھڑ کے کون رو رہے ہے؟ بی بی آدھی میرا حسین ویر ہے. اماں کہندہ پتر ہے. بی بی آدھی میری ماں زہرا دا پتر ہے. آدھے اماں ہون بے شک اجازت نہ دے لیکن ایک گل یاد رکھ لے اماں اگر ماشاءاللہ لے دی میری دادی زہرا ملے ایو کچھ آکھے ہیں زینب اپنا اکبر بچایا میرا حسین مرایا. بی بی آدھی اکبر تو ٹر جا میرا حسین نہ روے. صدقے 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 عزادارو حسین بادشاہ جڑا سنے جو ماں اجازت دے چھوڑی. بی بی آدھی حسین تو نہ رو میرے نانے نے شکلان لے پتر نو میدان بھیج. عزادارو سارے جملے چھوڑ دیتے. حسین ساگی نانا محمد بنایا علی اکبر کو. بابا جی جڑا ساگی نانا محمد بنائے نا اے آج 9 محرم میں کل 10 دری چڑھ ویسی تو سنویک سو ماتمی جلوس جھلکے بڑے کھڑے. حسین اکبر دے گھوڑے دی واگ حسین نہ پیے تے رو کے پیادن اکبر چاڑا بڑھڑا پیو چڑھا مڑا یہی. ایلی اکبر آدھے بابا میں کی میں چڑھا تساں پیو میں پترا تساں ضعیف ہو میں جوانا. غریب آدھے آج پوتر نہیں آج نانا سمجھ کے چڑھا مڑایا. چوگردوں بابا دی مستورہ ہلکا بدی کھڑی ہے. ماں دی حسرت ہے اساں سوار کراؤں بہناں دی حسرت ہے جسو کی آلے اساں سوار کراؤں پھوپیاں دی حسرت ہے اساں سوار کراؤں. حسین فرمائے چاڑا بڑھڑا پیو چڑھا مڑا یہی. اکبر دے ماتمی اکبر کوشش کیتی ہے بزرگوں میں زینی چاہاں چویٹھ مستور کو کھڑنا بھول گئے. سہی جعفر زمان لکھ دیں ملک جی چاچا جی دوڑی ہر بھی بھی ہے لیکن سب تو پہلے ایک مہندی اللہ ہاتھ زینی چاہے رو کے پیا دیا اکبر چاڑا بیوہ بھیڑ چڑھا مڑائیے. اکبر میرے پے کے مارے ہوئے ہیں اکبر میں اجڑ گیا. واہ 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 کھلا یار کھلا روان دی موسم ہے. وید شہید ہے کربلا دے وچ علی اکبر جہندے باوجی تو سب 100 کال کوئی چھری دا ماتم کرسی کوئی زنجیر دا ماتم کرسی کوئی ہتھاں دا ماتم کرسی تے جڑا اکبر ٹرے نا محرم کو ہر بی بی پتھراں دا ماتم کیتے تے ہر بی بی رو کے آدھے برباد مدینہ. کوئی بی بی آدھی آج وچھوڑے دی ملکہ بہن سغرا ہوئی ہا. عزاداروں 18 بنتے ہی نہ علی اکبر دے نہ آج تک میں پڑھ سکا نہ عزادار برداشت کر سکے. حسین فرمیدن اکبر ٹر جا متاں کوئی میری پردادار مستور مر جاوے. تریجی کنات کو اکبر دا گھوڑا ہے یا اقوا اقاب دے قدم رکے. اکبر فرمیدن اقاب تھک
پی ہیں؟ نہیں اکبر۔ پیاس لگی ہے؟ نہیں اکبر۔ بھوک ہیں؟ نہیں اکبر۔ رک کیوں گئی ہیں؟ ان سر چاہ کیا دے تسی خیمے کیوں رک دے ہاوے؟ اکبر فرمائے نے اتھے میری مجبوری ہے، کسے لے پھوپیاں بلیندیاں ہیں، کسے لے بہناں بلیندیاں ہیں، کسے لے مینو ماما بلیندیاں ہیں۔ عقاب آدھے اتھے تیری مجبوری ہے، اتھے میری مجبوری ہے۔ اکبر فرمائے نے عقاب میں تو ود کے کیڑی مجبوری ہے؟ عقاب دی آواز آندی ہے دادی دے خالی ولن دا واسطہ ہی ایک واری میرے پیراں لے پاسے رے کتنے بہناں دے بھرا بیٹھے ہو۔ اکبر دید کی دیئے 4 سالاں دی بہن سکینہ ہے، اکبر دے گھوڑے دے قدمہ دے ہاتھ رکھی بیٹھی ہے، رو کے آدھی اللہ دنائی میرے بھیرانو میدان نہ دے جیڑے ویندے نہ وات جیندے نہیں ولدے۔ علی اکبر آدھے سکینہ آنکھیں تو گھوڑے تو لے آما، رو کے آدھی ہون لتوں بابا مر ویسیا یا اممہ مر جاسیا۔ علی اکبر فرمائنے سکینہ کیویں مل سے؟ رو کے آدھی سجا پیر رکاب جو کٹ ماتمی اکبر سجا پیر رکاب جو کٹے سکینہ پیرانی تلیاں تے بوسا دیتے مدینے دو مو کر کے آدھی سغرا تانگا لہا اکبر موت بھی آویں دئی سغرا تانگا لہا اکبر جید کھوئے دی بھی وکڑا۔ حوصلہ جی بابا میں نوکرہ لکھواری آکھا شبیر فرمائے اکبر ٹور جا مت کوئی میری پرددار مستور مر جاوے۔ ازاداروں میں سارے ودے چھوڑ دیتے ہیں دامن وقت گنجائش نے ایک دو وین مکمل کر لوا۔ کربلا دے میدان اچ اکبر دا گھوڑا آئے، شام تے روم دے کالے بدلان دے وچ چن لیلا دا چھپ گئی ہے۔ یار ہے نہیں نکلی تیری اکبر دی جوانی تے شام تے روم دے کالے بدلان دے جڑا تب سن کے رومن دا دیئے بابا جی قدیمی عزدارو مجلس دی زینت لوگو شام تے روم دے کالے بدلان دے وچ بھئی جان چان لیلا دا چھپ گئی ہے۔ عزدارو ایک شام اچھویو جیاں کانڈی آیا ہویا ہاں جوانی مانے جائیں اتنا بزرگو وزنی سیرا پوائے جو چان لیلا دا زین تے نہیں سنگل سنگا لاندی جھاتے حق لائیے بابا میدہ سلام کربلا دا غریم تلیاں دیر کے اٹھے نہ دین اکبر و بالی تیاری نہ کریں میرا سونا بچڑا جسو کیا لیا میں تیرے تے سوال کریں نا سونا پترائی نانے نیا شکلالا بچڑائی حسین گھوڑے تے چڑھ گیا ہے پیدل ہے گجرات لیا ماما کھول کے گلی چھایا ہے کنات درد ہیں آلیہ دی دید پھئیے حقل مار گیا دیا حسین کدائین روے کائیں روائی سید حقر مار گیا دے آلیا گللا میڈا اکبر لہ گئے اکبر دے مادمیوں بی بی رو گیا دے حسین تو پیویں میں ماہا تیری منت کرینیا میں کو اکبر جیندہ ملین ہے حسین دی آواز بیان دی آلیا میرے نانے دا فرمان ہے جوان اولاد ہوئے دکھ ویڑ ونین ضعیفہ ماں عبادت مسلط لگی آوے ماں زرد چادر جلاوے زرد قرآن رکھے بچڑے دے حقی دعا کرے میں اللہ رد نہیں کرے گا جسو کیا لیا دے مر نہیں وجنا زندگی منگی بھی حسین دے مسائب کی دے میں دہی میں پڑھ درانا سیازادہ ماں خیمان دو ڈوریے بابا میدان دو ڈورے حسین ہی قدم چیندے ود جھڑ بودے ادھائی نو محرم میں جھولی جاؤ کے دعا پیا مگدہ جسو کیا لیا دعا منگی کا ہر شالہ بڑھڑے پیودا جوان پتر نہ مرے کسے دا جوان مر جاوے بھائی جان لوگ ترسلیاں دینے نہ کو پانی پھلینے حسین کو جھڑدہ شامیاں نہیں نہ حسنہ شروع کی دے حسین نویا تسار دے رکھ دے رو رو گیا دے کائیں نیچا ہوئے میرے اکبر کو مسجد یکسا تو لاندہ عید نالانا جیوے امت
جوان ماتمی بیٹھے ہو حسین جو پوچھے گجرات لیا کہ اکبر دلان دی بزرگ اترا دیتی ہے یا پہنا 9 لاکھ کو حسدہ بھائی جان اکبر دے گھوڑے اکاب ریٹھے فوجہ چگ لیندایا حسین دے کولے قریب دے قدمہ تے پہچانی رکھیے اپنی زبان اجرو کیا دے تیری بھین دی دولت میری زین وچا کہے سنگ دل لا لئیے کی دی بو کوشش جی بابا ایک مہرہ لوین بزرگان دے ہاتھ دا لکھا ہے پڑھنا چاہنا یہ عزدار جو تقریرنا چھولی بدھا 70 تیرے حوالے کرنا بھائی جان حسین کو جھندا آلیہ ڈٹھے شامیہ کو حسدہ میری سین آلیہ ڈٹھے آلیہ سین کنار دے در دے آئیے آلیہ سین دویا دستار دے رکھے میدان دے پاس آلیہ دموں پھر گیا آلیہ اکبر دی لاج در اٹھے اچھا مہر کر گیا دیے توڑے اوکھا لکھے خود بول اکبر پیو رول گئی جا سہارا دے ودا بے بے در دے ودا سارے ماتم کرو ایک سکن میں وکھنا رونا لے حسین اکبر دا سارے جھولی جبا دے سغرات قاسد آئے سغرات قاسد گانڈ رکھیے حسین اکبر دا سیر جائے قریب رو گیا دے تیرا اویلے آئیو خاتم لیا سغرا جدہ تھی گئی رسا میدائے پاس راس رکھا او کالی نیتے کیتا اکبر ہونا آرام وسارا مجمع ماتم کرو اکبر دے بابا کہندے نال گلنا پہ کریں دے حسین رو گیا دے اٹھی جاگ سہارا او پھپیاں دا آئی خاتی ہمشی ردیائے یہ لکھیا حصہ انہاں برداشت نہیں کرنا جڑا منظر بن کے بولو ود پڑا اکبر پڑا وین ایک مہرہ دوین باوجی جدن دی میں ذاکری شروع کی دیئے کم از کم آئی تو 3 یا 4 دفعے وین پڑے جو ماتمی برداشت نہیں کر سکتے اور جتنے ہلکے دے ماتمی جدن حسین اکھے جو اکبر بھین دا کھاتا آگی ہے اکبر بابے دوین سنن بابے دی چھولی جدن پہ اکبر دیا اکھاں وسیعیں پیو تو بے کیا دے میری کول مجبوریاں ہائے وہ لکھ چھوڑے میری بھین اجڑی دینا دے نہیں رسدیاں بھیڑا ہائے وہ ویرہ تو ایو ہے دسدور جہاں دے قریب رو گیا در باؤ آو کھایا تیری لاشی اتے میرا اکبر خدا رجوانے ود سارے بزرگ ماتم کرو بات بزرگ نوین پڑھدا بزرگ پڑھدے رانے لگانے بن دے او سہرے پہنے شالا مرے نہ پتا رکھیں دے ہوندا
انشاءاللہ پھل کڑنا پڑ گنا تو برداشت کر کے دو حسین دے اکبر جیتا دا سینے تے حد کیوں نہیں تابوت اس لیا سی جس لے میں آکسا رونا دے حسین دے اکبر سینے تو حد جا آدھے بابا چولی ضعیفی دا دب کی دی بیا غریب دے اکبر تو حد جا میں بطول دا پترا کل نبی میرا امتحان دے کھڑے کھڑے نا گجرات علی علی اکبر دے بابا اکھی تے بڑی ودی آئی سیدہ دے سار جا کے دیکھ آدم نال ہوئے شیش نال ادریس ہے کلسو موسیٰ دے نالے دین یوسف دے نالے او دیکھ نال نانا محمد نال دادی بطول اہلی اکبر دے بابا دادی ہوئے جن وال کھلے ہوئے جیری آدھے میں بگیا روا میں گھر بلا بابا کی دفتی تو نبات ہاتھ تے پیر میں نہیں بدا بابا وعدہ پیا کرنا پھل کڑ لے وال نہ ہلسی جسو کی علیہ ماتم کرنی میرے دیکھے بابا دی حسین بھائی جان سجا ہاتھ پھنی ایسا آنگیت بات ہے تھوڑا دیا حلاوہ دیتے اکبر نہیں اللہ کربلا دی نگری حلیے اکبر دے بابا میں نہیں پیا ادا سرزمین کربلا پہ حلیے بابا وعدہ پیا کرنا پھل کڑ لے وال نہ رسی جسو کی علی اکبر دی جوانی دوا صحیح ہے دلو کے دگا کر سمیت کے معاف کرے حسین کبا جانو اکبر دی چھاتی دے رکھے سجاد حسین بھنی سانگ اجباد ہے حسین رو کے ادن بسم اللہ و باللہ علی ملت رسول اللہ تھوڑی جی سجیا دی طاقت لائیے نیزہ نہیں آیا اکبر دے چکر نہ لگایا چکر دا بیرون اکبر دی اکھا بند ہوئی ہے حسین سار تو ماما لہایا خیمہ دمو کر کے دے جنہ ملنے میرے ہائے وہ اکبر کو ہونا جل دی جلا دیا ہونا نہیں بچدا میدہ ڈاڑی لہندا ہندی تاہا تولی ہندا سارے جوان اکبر دا سار دا ماتم کھڑو حسین رو کے دن جینا ملنے میرے ہائے وہ اکبر کو ہون جلدی جلا دیا وہ اکبر دلال خیمہ چاہیے میری سین زینب ہراد کو لئیے رو کے دیا زہرہ دا جایا زہرہ دا جایا اللہ وسایا اکبر دے سینے تو ذرا ہاتھی اٹھا جا بیوی رو کے ہدیے میں حاملے سا تو برچی کٹ جا اپنی نے جھک دی تغازی کو سڑ جا پت جتنے مادمی سار دا مادہ سکینہ پھوپی دا بہن سنے سکینہ مار باپ دے کھول آئیے رو کے ہدیے اممہ کالے کپڑے اممہ کالے کپڑے میں کو پہنچا میرا ویر مر گئے میرے دور لہو جا رو کے ابھی بنے کوئی مدینے سغرا کو آنکھے تیرا ویر مر گئے تاگا لہو جا سارے سار دا ماتھا